کر آئے تو سب سے پہلے تجھے ملیں گے، اسی جگہ پر جہاں پر کئی راستے ملیں گے۔ اگر تیرے نام پر کبھی جنگ ہو گئی تو ہم بزدل بھی پہلی صف میں کھڑے ملیں گے۔ السلام علیکم، کی حال ہے سجنو تے مترو تے بیلیو؟ میں آں سرما بھٹی تے تسی ویکھ رہے ہو سرما بھٹی آفیشل۔ اچھا سجنو تے مترو تے بیلیو، دھپ چڑھ رہی ہے تے سویر دی بڑی ٹھنڈ لگ رہی سی تے دھپ چڑھ رہی ہے تے ہن انجوائمنٹ کر رہے آں تے بریک ہو گئی ہے۔ بڑی تسی انجوائمنٹ کر رہے ہو، ہے نا؟ بھائی ہوری کھانا لے کے آئے نیں تے پوری انجوائمنٹ کرنی ہے۔ تے نالے ایہہ بندہ سڑدا ہی رہندا، پتہ نہیں ساڈے توں کی ایہنے لینا ہے۔ ہن میں؟ ہاں۔ میں سٹ وی لاواں گا ایدھر اک۔ ایہہ بندہ سڑدا رہندا، ایہنوں پتہ نہیں ڈیڈے ڈیڈے کی پیندا ہے۔ ایہہ بھین دی گال کڈھدے نیں، پر سرما بھائی نے گال کیہا نہیں کڈھنی ہے۔ گال نہیں۔ سرما بھائی ساڈی جند نیں، ساڈی جان نیں۔ بس، بس، او بس، او بس، تسی بعد چ گالاں کڈھدے جے۔ مولوی صاحب، سمجھاؤ کی کہہ رہے نیں ساڈے پاس۔ او بس کر۔ نہیں، نہیں، موسیٰ بھائی بڑے پیارے نیں، لیکن وچ چولاں مار جاندے نیں۔ موسیٰ بھائی بس منہ تے ہی نیں۔ اینے کو معصوم لگدے نیں شکلوں، ٹھیک ہے۔ موسیٰ بھائی بس منہ تے ہی نیں۔ نہیں، نہیں، ویسے ہی لگے آ یار۔ چغل لگے آ یار۔ پچھے ایہدا گالاں کڈھ لئی والے۔ راتی ایہنوں میں کہیا، راتی ایئر پیڈ ویچدا پیا سی، میں کہیا یار اک دے دے، نہیں میں نہیں دینا۔ کون؟ ویچدا پیا سی؟ ایہہ ویچدا سی۔ اچھا جی۔ فیر میں کہیا اک دے دے، کہندا نہیں دینے میں۔ میں کہیا مرضی ہے تیری فیر۔ آہ دیکھو بیلیو، کنٹین چ آ گئے آں تے بریک ہو گئی ہے، کھانے پینے تے آہ بھائی ہوری بیٹھے، دکھی بھائی بیٹھے نیں، دکھی بھائی۔ اوہ دوآ بھائی ہوری بیٹھے، اوہ بھائی دکھی بھائی بیٹھے۔ اوہ دوآ بھائی ہوری، یار تسی جاندے ہو جی۔ ہیں؟ اوئے سونا، اوئے سونا۔ واہ، واہ، واہ۔ او خیرا، او خیرا، تیری خیر ہویا، فٹنس چیک کرو تسی۔ مرشد دی فٹنس چیک کرو تسی۔ 18۔ 12۔ السلام علیکم یا اہل القبور۔ کون مر گیا؟ سارے ہی نیں پچھے۔ قبرستان تے سلام کرن دے آ۔ لو جی، ایہہ بھائی ہوری شعر و شاعری سنان لگے نیں۔ تسی وی شعر و شاعری سنو تے چس لو۔ کتنے دلکش ہو تم، کتنا دلجو ہوں میں۔ کتنے دلکش ہو تم، کتنا دلجو ہوں میں۔ کیا ستم ہے کہ ہم لوگ مر جائیں گے۔ شاباش! واہ، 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 واہ۔ کون کہتا ہے محبت برباد کرتی ہے؟ محبت کرنے والے کو دنیا یاد کرتی ہے۔ لال بھائی، ایک اور ہے۔ ڈبے میں ڈبہ، ڈبے میں کھجور، تیری پینٹ پاٹی، میرا کی قصور؟ ایک اور، ایک اور ہو جائے، ایک اور۔ سیریس کیوں ہو رہا ہے؟ تو بھی اپنا حصہ پا، حصہ پا اپنا۔ ایک منٹ، دوبارہ ایک اور۔ ڈبے میں ڈبہ، ڈبے میں خرگوش، دادی نے اکھ ماری، دادا بے ہوش۔ چلو، تیری باری آ گئی۔ ہم نے دکھ سہہ کے۔ چل، اے منیب، منیب۔ توں ساڈی ٹور نہ ویکھ کاکا، ساڈے نال ٹر کے ویکھ۔ نہ اسی مرشد آں، نہ اسی سرکار آں، اسی تاں بس یاراں دے یار۔ مزہ آیا۔ اور میں یہ جو مزہ ہے۔ اوئے لوشے گبو گوشے۔ چلو جی۔ لو تے میرے سجنو تے مترو۔ او یار، چھوڑو، ایہدی اک ہور سن لے۔ اچھا جی، ایہدی سن لو۔ ہم نے دکھ سہہ کے تیرے لمحوں کو، بلال بھائی۔ اچی آواز۔ ہم نے تیرے، ساری شاعر دی۔ ہم نے دکھ سہہ کے تیرے لمحوں کو جاودانی غزل بنایا۔ بس جی، ختم کرو یار، ختم کرو۔ گل آ جائے نا یاراں دے تے بولی۔ بیلیو، بھائی اج بڑے دکھی ہوئے نیں تے ذرا بھائی دے نال دکھ ونڈ لو ذرا دکھ تے سن کے ذرا۔ چلو بھائی۔ ٹرالی لگدی پئی سی تاں ذرا رونا سی ہن۔ چلو بھائی۔ السلام علیکم بھائی جان۔ اس کی یاد آئی تو کچھ زخم پرانے نکلے، دل کی مٹی کو کریلا تو خزانے نکلے۔ شہر میں کرتا تھا جو سانپ کے کانٹے کا علاج، اس کے تہہ خانے سے سانپوں کے ٹھکانے نکلے۔ آئے، چس آ گئی۔ اک ہور ہو جائے، اک ہور ہو جائے۔ اگر لوٹ کر آئے تو سب سے پہلے تجھے ملیں گے، اسی جگہ پر جہاں پر کئی راستے ملیں گے۔ اگر تیرے نام پر کبھی جنگ ہو گئی تو ہم بزدل بھی پہلی صف میں کھڑے ملیں گے۔ اور ابھی تو رکو، کلائمیکس ابھی باقی۔ کمال ہے یار، کمال ہے۔ لو جی سجنو تے مترو تے بیلیو، اج اسی انجوائے کرن جا رہے ہاں۔ کرایہ دتا بھائی نے، تے اسی جا رہے ہاں ہن، پتہ نہیں کتھے جا رہے ہاں۔ تے جا کے تہانوں پہنچ کے دسنے آں کتھے the mood بن گیا، اوتھے چل۔ اے جناب، کتھے جانا ہے؟ آپاں جی ریلوے سٹیشن جانا ہے۔ ہیں؟ Railway station. Railway station? Railway station. لو جی، اسی ریلوے سٹیشن جا رہے ہاں، بھائی جا رہے ہیں۔ تے ریلوے سٹیشن جا رہے ہاں۔ تے سواری وی بیٹھی ہے پچھے، رکشے دا انتظار ہو رہیا۔ تے اوہ وی یار سواری اوہ وی ہے، اوہ بہہ جانی۔ دیکھو وی سواری نال پچھے میری سواری بیٹھی ہے، رہن دینے آں۔ پچھے رکشہ ہوندا تے ہوندا ہے۔ لو جی، اسی ہن ٹرین تے آ گئے ہاں۔ تے ٹرین تے جا رہے ہاں تے لدھیانہ جا رہے ہاں۔ اسی نارکلی جا رہے ہاں، کیونکہ ٹھنڈ آ گئی، ٹھنڈ آ گئی۔ تے ٹھنڈ وادھو پے رہی ہے، ٹھنڈیاں ہواواں بڑیاں۔ تاں واسطے نارکلی جا رہے ہاں۔ بھائیاں نے پتہ نہیں جیکٹ پہنے، آکھیا سی جیکٹ لے لئیے، کیونکہ بُدھی دا ماں ٹپا ہے۔ تے PSE والے اگے ٹوکن جا کے لینے آں تے فیر انشاءاللہ جا کے اور ٹرین تے بہنے آں تے تہانوں چس دوانے آں وکھری۔ بڑے بڑے ایتھے لوکی آئے نیں تے بڑی بڑی چس ہوندی۔ منڈا ہسدا ہے، منڈا پہلی وار جا لگا ہن ٹرین تے، ہسدا ہے۔ اوہدے کول لئیے ٹوکن، اوہدے کول لے لئی، اوہدے کول لے لئی، اوہدے کول، اوہدے کول لے لئی۔ لو جی، ایہہ ہن اوہدی ٹرین والی تے بہہ گئے۔ ہیں؟ آ گئی ہے؟ چل فیر چل، چل لگ جا گا۔ ہن اوہدی ٹرین تے بہن لگے آں۔ اوہدی ٹرین آ گئی کہ نہیں؟ کہ انتظار ہو رہیا ہے؟ اجے انتظار ہے، گل ہے۔ اوہدی ٹرین آوے گی فیر۔ اوہ ویکھو، اک چلی گئی۔ ہن دوجی آنی ہے تقریباً 5 توں 7 منٹ دے وچ دوجی آندی ہے۔ فیر انشاءاللہ اوہدے تے بہنے آں۔ او اگے چلیے۔ اگے کڑیاں دی ہے۔ اگے کڑیاں دی ہے۔ اوہ اک ہی کیبن ہوندا کڑیاں دا؟ نہیں، دو تن نیں۔ ایتھے صحیح ہے، پچھے رش نہیں اینا ہوندا۔ پچھے تے بہنے آں، ویکھو۔ ایہہ اتے نظارے چیک کرو۔ آہ لاہور دا نظارہ ہے۔ پہلے ایہہ چس لاؤ نا، پھر بعد چ۔ اوہ تھلے والا نظارہ چیک کرو۔ بڑا ہیوی قسم دا۔ ٹھیک ہے۔ لو جی، ایہہ ویکھو، اوہدی ٹرین دے وچ آں تے اور ٹرین دے وچ انجوائے کر رہے آں تے اے سی چل رہیا تے فل ٹھنڈ لگ رہی ہے۔ اگے تہانوں پتہ ٹھنڈ ہوئی ہے، اک بھائی سنبڑیا ہے۔ تے اگے بڑا ٹھنڈ ہوئی ہے تے ٹھنڈی ہوا تہانوں پتہ سردی آ گئی ہن۔ ایہہ ویکھو، تک عوام تقریباً 6 بج گئے تے عوام گھراں نوں جا رہی ہے۔ رش واہوا پیا ہے، رش پیا ہے تے سانوں جگہ لب گئی ہے بہن واسطے تے اسی تے بیٹھے آں۔ تے انشاءاللہ نارکلی پہنچدے آں تے نارکلی پہنچ کے تہاڈے نال لانے آں گپ شپ۔ لو جی، لکشمی چوک آ گئے، لکشمی چوک جا رہے آں، ریلوے سٹیشن تے آ گئے تے ہن باہر نکلن لگے آں۔ رش تے ایہہ باہر آ گئے، ایہہ باہر آ گئے تے اج تن سٹاپ اگے آ گئے نارکلی تے، تن چار سٹاپ ریلوے سٹیشن تے۔ ایتھوں انشاءاللہ شاپنگ شوپنگ کرنی ہے تھلے جا کے نا۔ تے دیکھو پولیس والے جا رہے، پولیس والے۔ ہیں؟ دیکھو ایہہ ٹرین ہے۔ دیکھو پولیس والے جا رہے ڈیوٹیاں کر کے۔ فیر جا رہے نیں۔ ایہہ ای فائدہ جے ایہدا ٹرین دا، مفت ماحول۔ لو جی، ایہہ ویکھو، آئے آں ایتھے ریلوے سٹیشن تے شاپنگ کرن واسطے، لنڈے دی شاپنگ کرن واسطے آئے آں۔ تے ویکھو ہن شوز کیہڑے لبھدے نیں، شوز چیک کرنے آں، ہیوی جیہے جیہڑے سردیاں کڈھ جان، اوہ شوز لینے آں فیر انشاءاللہ۔ اوہ ویکھ۔ ایہہ مشینی نہیں ہے، دوجے نیں نا، ایہہ اوویں ٹٹ جانا۔ ایہہ ٹٹ جانا۔ ہیوی نہیں ہے۔ تے کوئی انشاءاللہ لبھنے آں چنگے جیہے شوز۔ تے نالے پینٹاں پوٹاں دی بندی، ہوا بندی باہر۔ زور دا کیا ویکھو ایدھر وی ہے۔ تے ایدھر وی مارکیٹ ہے زور دا۔ ایدھر وی ساری مارکیٹ ہے۔ چیک کرنے آں انشاءاللہ، کوئی لبھدا تے فیر تہانوں دکھانے آں۔ تے ساڈے نال رہیا جے۔ ایہہ ویکھو زور دا۔ اوئے آؤ اندر چلیے، اندر شوز ہے۔ اندر تک رستہ لے کے آ جی۔ ایہہ ویکھو، ایہہ اندروں شوز چیک کرنے آں، باہر تے سارے لنڈے دے نیں، اندر صحیح نہیں، اندر قیمتاں ہی بڑیاں ہونیاں۔ ایہہ ویکھو، اندر صحیح شوز نیں تے اندر صحیح قیمتاں وی بڑیاں ہونیاں۔ ہن پرانا پیسے ہونے اندر۔ آہ بیگ، ایہہ شوز آ، ویکھو توڑ تک۔ اوہ جی، آہ ویکھو، ایہہ شاپنگ کر کے آئے بھائی۔ بھائی ذرا، بھائی ذرا، بھائی ذرا۔ ایہہ ویکھو، ایہہ شاپنگ کر کے آیا تے نکلے آں تقریباً 6 بجے۔ ٹائم 3 ہو گیا۔ واپس کنے بجے آ رہے ہو؟ پٹھال دے ہتھیں پے رہیا جی۔ ہے پنجابی ہے نا؟ ہاں۔ نہیں آئے۔ آئے۔ پنجابی۔ ایہہ تاں لاہوری آ۔ پنجابی ہے۔ ہاں۔ پنجابی ہے، پر ایہنے پایا بڑا ہیوی ہے۔ اوہ آپ کڈھی جاندے نیں ساریاں۔ اوئے آہو، اوہناں دے ایہی ہوندی ہے نا، چلو پسند کر لین، پسند کر لین۔ ایہہ ویکھو، ہن ٹرین تے آں تے ہن چلے آں دوبارہ۔ ایہہ گھمدے پنجاب واسطے خوشخبری، ساڈے واسطے نہیں، سانوں بتی نہیں ملی آیا۔ تے شاپنگ کر لئی ہے، شاپنگ کر کے تے ہن جا رہے آں واپس۔ بھائی نے بڑا ہی کھوایا، بھائی نے بڑا کھوایا۔ دو چار بھائی نے شوز لے نیں تے بڑا ہی کھوایا۔ ٹائم کی ہویا؟ اوہ ویکھو ٹائم ہن کی ہو گیا۔ تے چلنے آں ہن انشاءاللہ۔ انارکلی جانا ای؟ دیکھ لو جیویں مرضی ہے، لیٹ بڑی۔ جیکٹ نہیں لینی؟ چلو ویہنے ہن، جیکٹ لینی ہوئی تے لے لو۔ جان دے یار، اسی پمپ آیا۔ ہاں جی سجنو تے مترو تے بیلیو، ایہہ ویکھو ہن، سانوں تے تھلے جگہ لبھی ہے تے اسی ایتھے پروگرام جاری کر چھڑیا سی۔ رج کے پیٹ پوجا کیتا ہے۔ تے پیٹ پوجا کیتا تے اس توں بعد ہن بیٹھے آں۔ ایہہ ویکھو تھلے جگہ لبھی ہے بھئی، ایہہ بیٹھے آں۔ اور ایہہ پاکستان دی میٹرو ٹرین ہے۔ ایہہ پاکستان ساڈے ماڑیاں دی میٹرو ٹرین ہے۔ تو تک رش پیا ہے۔ 10 وج گئے تے اجے بھرا ہی لگے پھردے نیں ایتھے۔ کنے وجے اسی آئے؟ آپاں تقریباً 4 وجے۔ 4 وجے۔ 4 یار۔ آ گئے آں۔ ہاں، 2 منٹ سانوں لگ گئے پیسے کڈھوا کے۔ ہیلو۔ تے لبھدے لبھدے دکان ہی نہیں لبھ رہی۔ تاں واسطے فیر بڑا میں ہنے کہہ ہتھ تے ہن انشاءاللہ چلنے آں، ساڈا ولاگ ایتھے ختم۔ بس بڑا ذلیل ہو گیا۔ بھئی چنگی تے آ گئے آں اسی۔